اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، مہندی بھیرے جی پروڈکشن سٹوڈیو، کیمرہ مین محترم جناب مار احسان الہی جاوید صاحب، پنجاب دی آواز لا کے حاضر ہوا میں محمد افضل عاجز فرام میانہ گوندل، کہ میرے اللہ میرے اللہ میں گناہگار دیا کدا آسا پوریا اوسل، کدا چمسا جالی روزے دی کدا ختم ہے دوریا اوسل، مین کرن طواف نصیب ہوسی اکھی انجنا جھولیا اوسل، مکے بن کے آج نفل میں پڑھسا نہ کوئی مجبوریاں اوسل، ایک نظم تو آغاز کر سن کے تین مجبوریاں ملن نہ دسن، تین مجبوریاں ملن نہ دسن، اوترا مینو مار گھتے سن میرے مندرے حال کرے سن، نالے بول شریک مرے سن، دس کا میرا کے بنسی، تیرے نال تیرے نال پیار چا کیتا، تیرے نال پیار چا کیتا، جینا تو دشوار چا کیتا، اوکھا ایک ایک پار چا کیتا، تیرے ہجر خوار چا کیتا، دس کا میرا کے بنسی، تیرے نال ملائی آکھیاں تو بے جرم روائی آکھیاں، تیرے نال میں لائی آکھیاں تو بے جرم روائی آکھیاں، ودیاں بہو صدرائی آکھیاں نار ہنیوں بارائی آکھیاں، دس کا میرا کے بنسی، میرا تو مذاق بنایا تینو ترس زری نہ آیا، جگ سارے دا شغل بنایا مینو رد دے نیر روایا، دس کا میرا کے بنسی، عاجز نو ہکلا پہ کھا گئے تیرے ڈھول سیاہ پہ کھا گئے، دکھ مجبور دی کمر نرا گئے موڑ بھی تیرے مار ہیا گئے، دس کا میرا کے بنسی، گلہ گلہ دل دیا لکھن دا شوق ہے مینو لفظوں وچ درد کرنا، اللہ جاندا ہے جدا کچھ لکھنا ہوئے بیٹھا کئی کئی گھنٹے رونا، سوچا نو قلم دا رات بنا کے میں جدن ہکلنا ہونا، ماضی دیا آج یاداں دے چارائے تے آن کھلنا، بھائی خود غرضاں دی خود غرضاں دی اس فوج دا سنیا ہے، آج کل سالار سدینا ہے، اے حق کھا وینا ہے حق داراں دے جام اور سچیار سدینا ہے، تیری عاجز میں نوکات معلوم ہے جیڑا تو پنج مار سدینا ہے، گلہ کرتا ہے تیریا ملک مکیندہ آج خود پیار سدینا ہے، بے مینو ہر اس بشر تو نفرت ہے جن کی سوچ بازاری ہوئے، اے نرا تکن گناہ سمجھنا میں جلدی صورت پیاری ہوئے، پور بادشاہ اندر دے کھوٹیاں تو جیڈا سجن مجاری ہوئے، بھاوے عاجز ناز اداواں دی اس فوج مجاری ہوئے، ہوئے خیر میانہ گوندل دی لگے جان تو ود کے پیارا، ادھے ہر وسنیک دی خیر ہوئے رن کہ انشاءاللہ بھائی چارا، اتھے رات کے غیرت مند وس دن اے جاندا ہے عالم سارا، روے بد نظراں دی نظر تو بچیا میری عاجز اکھ دا تارا، ٹوٹے کچھ تا کھڑک ضرور ہوندا ہے دل ٹوٹ ویندا ہے چپ چاپ، ٹوٹے کچھ تا کھڑک ضرور ہوندا ہے دل ٹوٹ ویندا ہے چپ چاپ، سولاں دی عاجز کنے وچ بندہ رجدا رہندا ہے، ان سانس دعا بلا ویندن نہیں ہوندی قتل سی آپ، کا بالکل لاں دا نام نہیں لیندا سجنا دے حسر دا تاپ، بھائی ہاتھ رکھ قرآن تے مکر گیا ہے سو توڑ دی سجن بھلائی چا، اپ ڈاڈی جات اکھیاں لا کے میں جان کے سہت ازمائی چا، میرے لگ دیا غیر دی محفل وچ اے گل پھٹن دی جدن ہلائی چا، دی بھولی شکل تے عاجز ویس کے میں قیمتی عمر بجائی چا، شاللہ بچی آ رہا ہے بد نظرہ تو میرا سونا پاکستان ہے، سارے پاکستان دے صوبے سونے پنجاب دی اپنی شان، ضلع سونے ان ہر صوبے دے ضلع منڈی تا میری جان ہے، میں عاجز میانہ گوندل وسدا اے میری ہے پہچان، ہوئے خیر میانہ گوندل دی لگے جان تو ود کے پیارا، ایدھے ہر وسنیک دی خیر ہوئے رانے کے انشاءاللہ بھائی چارا، اتھے رات کے غیرت مند وسدن اے جاندہ عالم سارا، روے بد نظران دی
نظر تو بچیا میری آج لاکھ دا تارا بھائی ہاتھ رکھ قرآن تو مکر گیا ہے سو توڑ دی سجن بھلائی چا آیا پو ڈانڈی جاتے اکھیاں لا کے میں جان کے سہت ازمائی چاہ میرا لگ دیا غیر دی محفل وچ اے گل پھٹن دی جدن ہلائی چاہ او دی بھولی شکل تے عاجز وس کے میں قیمتی عمر ونجائی چاہ بے ترٹے کچھ تا کھڑک ضرور آندا ہے دل توٹ ویندا ہے چپ چاپ ہے سورا دی عاجز کنے وچ بندہ رجدار آندا ہے آپ ਇੰਜ ਸਾਸ ਨੂੰ ਆ ਗਲਾ ਰਹਿੰਦੇ ਨਹੀਂ ਆਉਂਦੀ ਕਤਮ ਸੇ ਆਪ ਹੈ ਉੱਕਾ ਬਿਲਕੁਲ ਲਾਣ ਦਾ ਨਾਂ ਨਹੀਂ ਲੈਂਦਾ ਸਜਣਾ ਦੇ ਹੁਸੜ ਦਾ ਤਾਪ ਹੈ ਦੋਸਤੋ ਇੱਕ ਨਜ਼ਮ ਜਵਾਬ ਦੀ ਖਿਦਮਤ ਕੇ ਪੇਸ਼ ਕਰਨ ਲੱਗਾ ਸਾਰੀਆਂ ਮਾਵਾਂ ਦੇ ਨਾਮ ਨਜ਼ਮ ਕੇ ਡੱਠੀ ਮੰਜੀ ਰਾਣੀ ਪਈ ਹੈ ਡੱਠੀ ਮੰਜੀ ਰਾਣੀ ਪਈ ਹੈ ਉੱਤੇ ਮਾਂ ਨੇ ਮਾਣੀ ਪਈ ਹੈ ਕਈ ਨਹੀਂ ਮਾਂ ਨੂੰ ਰੋਟੀ ਪੁੱਛੀ ਲੈਟੀ ਭੁੱਖੀ ਬਾਣੀ ਪਈ ਹੈ دارو نپ کے ہاتھ بیٹھی موڑ موڑ منگی پانی پیے بیوی کھاندی برگر پیسے ماں کے جوئی نترانی پیے پچھلی عمر ماں نو آ کے اے تکلیف بھی سانی پیے ماں دا رب دا دوجا نا ہے انج کیوں ورتی بانی پیے پتر عاجز گل نہیں سندا دھی وی چادر تانی پیے بھائی تیرا سانجا توڑ نبھاون لئی دھکے دار دار سجن پہ کھا دل تیرے مگر میں بیلیا انج رڑیا جی میں سپا دے مگر سپا دے ڈنگ پرتن لگیا ڈھیل نہیں لگ دی بھلا سوچ کا کیس دے وا دل جڑے افضل نو تو لبدا وطن آئے ان آج کا لاج ازاد دل بھائی کیڑے کملن جڑے انجا دل دھیاں ہونیاں مال پرایا ماں پیو سرمایا دیا جمن لوڑ دی تھوڑ نہیں راندی میں آج خود ازمایا بھائی گھر بیل دے رکھ نو لینیا باقی یہ دل چ رکھیے ڈارے اے پڑھ کے جدو جوانی چڑھیا وٹے لازم تو سنگارے اے کنڈا دیر دا پاگ نو چیر چھوڑیں دا کچھ خوف خدا دا کارے جان تو انجے آج دیا گھر ویچ نینا کار کے تو یہ سارے بھائی آوے دکھ نہ کئی نو اپنی پارو انج دی ترتیب بڑھائیے آوے دکھ نہ کئی نو اپنی پارو انج دی ترتیب بڑھائیے بڑے بھیڑ جدا کئی لگ دے نو نا جیند جی شاہ سرفائی کوئی بوز نہ رکھیے دل دے وچ بھلا ہر دے نال کمائیے مر گیا وی دنیا یاد رکھے انج عاجز وقت نبھائیے سنگ ترٹن نشالا نکیا لا دے بندے ہو کمزورے ویندے وی اے چس کئی نے جان دی زندگی دی کھا اندر نو زورے ویندے وی جیند کا ڈکلاپا لیندا ہے ہو پہ پہ کھورے ویندے ان اس بھوئے چاجز فصل نہیں ہندی کھا جس نے شورے ویندے جدا لاندا ہے اور ڈر بختوں دا اعتبار بحال نہیں ہندے اے وات گھاٹے چلیا سجنا دے پورے کیل کے سال نہیں ہندے گھاٹے انج پہ ویندے نو دے آندے اکا ختم جنجال نہیں ہندے پوچھا جس تو کمی وقت دکیندہ ہے چنگے سنگ جدا نال نہیں ہندے تے بھانے پیاوے یار اروڑیوں تے پر لال سے یاپ دار آندہ ہے اے جیرا غیرت مند انسان ہوئے ترے لال سے یاپ دار آندہ ہے بڑے بھیڑ تا آج سر صرفائے نہیں بڑے بھیڑ تا آج سر صرفائے نہیں ہمتال سے یاپ دار آندہ ہے جیڈی بخت اسرائے پر سجن حلالی ہر حال سے یاپ دار آندہ ہے تے قدرہ کدا ڈھان ماشاءاللہ صدق دیا کمزور ایمان نہ ہون اے کدی پیار پریت دے معاملے وچ سنگی نہ فرمان نہ ہون جیوے دردا اج ویڑ لیا اے انج کئی نوں دان نہ ہون دھلی روت وچ لگ دے کڈ کر جاون نیڑے کدی نقصان نہ ہون میں غربت دے محلے دا ہاں پہرے دار مدتا تو مینوں خوشیاں تو نفرت دساں کے یار مدتا تو
میرا لگدا کرن دے پے جینا دشوار مدتا تو ہا کے وی کر خطا بیٹھا وڈا بے زار مدتا تو دلی او عمر وچ اجے دل سے ہن ودا دے نائے دلی او عمر وچ اجے دل سے ہن ودا دے نائے تو پہلے وی تھا اینا وے وڈا غم خار مدتا تو